پیو ماں تواڈے نال اتنا لاڈ کرواتے تو کو ولی رنجیدہ نہیں کرے گا منہ جھا نہیں کرے گا تساں کماون والے تھی پیسے گھنن والے تھی گئے نوکریاں چاکریاں والے تھی گئے پھر دی کرسی دے بیٹھے ہی وے پھر دے بیٹھے وے پھول اودھے لوائی بیٹھے وے پیو اجائی تانگے ہیں پیو اجائی لقمے واسطے ترسے باپ اجائی سگریٹ واسطے ترسے باپ اجائی بیڑے واسطے ترسے باپ اجائی چاہ دی چسکی واسطے ترسے تیری دولت دا کیا فائدہ تیرے پیسے دا کیا فائدہ آیا وہ تیرے منصب دا کیا فائدہ آیا تیرے پھلا دا کیا فائدہ آیا تیری سلامیاں دا کیا فائدہ آیا ہی وجہ واسطے آقا کریم دی ذات پاک دی خدمت اندر جلے لوگ حاضر تھے ہیں آقا سین دی خدمت چار کی تو نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے چند سوالیں جواب دے ہو چا اللہ کریم دی ذات پاک نے فرمایا یسالونک ماذا ينفقون پوچھنا ہے بیٹھے مڈی جمع تھی گئی ہے کتنا خرچ کرنے محبوب تساں چپ کرا ہے سوال تواڈے سامنے کرے سن جواب میں خدا آپ دے سن اللہ دی ذات پاک نے فرمایا کل ما انفقتم من خیر فللوالدین والاقربین اگر بہترین جا خرچ کرن دی میں رب کولو پوچھ دے وے نا او ہن میں تو کو دساواں فللوالدین والاقربین اگر اپنی اولاد اپنی دولت کو اپنے مال کو سیم و زر کو خرچ کرنا چاہندے وے ول انہاں تے کرو جڑے دور رشتے ہیں کیڑے فرمایا سکیاں تے خرچ کرو یا پیو تے ماں تے خرچ کرو اج وقت وے اپنی اولاد دے اتنا کچھ اپنی اولاد نال پیار کرو مگر تساں اگر اپنی اولاد نال پیار کریں دے پے نا تے تھوڑا جہا اے بھی تے غور کرو اسیں تے کہیں اولاد اسیں تے انہاں پروسیس وچ گزرے ہیں نا اسیں انہاں مرحلیاں وچ گزرے ہیں نا اسیں تے انہاں کوٹھیاں وچ گزرے ہیں نا مگر رب بے نیازی ذات پاک نے ہی وجہ واسطے کلام مجید دے اندر ارشاد فرمایا آپ نے فرمایا جے کو سب تو زیادہ میں خدا اپنی ذات واسطے چندا تے پسند کرے نا اللہ والو تساں کیا کریں دے فرمایا والو کو مال کہیں نہیں بھی دیندا او کو دولت کہیں نہیں بھی دیندا او کو منصب تے عہدہ کہیں نہیں بھی دیندا حضور کیا کریں دے فرمایا ول اون دے دل دے اندر اپنے علم دی محبت چاہے ہی وجہ واسطے حضرت سیدی مولا علی مشکل کشا آپ فرمیدیں ردینا پہ قسمت الجبار فینا لنا علم وللجہال مالو آپ فرمیدیں اسا رب جبار دی ونڈ تے ڈاڈے راضی ہیں حضورو کئی ونڈے اللہ کریم دی ذات پاک دی آپ فرمیدیں لنا علم وللجہال مال جن تے خدا خوش تھیونا نہ چاہوے نا اللہ کو مال چلے دے جن تے اللہ خوش تھیونا چاہوے اللہ کو علم چلے دے مال فتنہ ہی وے چلو ایک میں بھائی طرح کا چاہ مال ہوئے نا ان دی حفاظت بندہ کریں دے اگر علم ہوئے نا اگر علم ہوئے نا علم بندے دی حفاظت کریں دے یاد رکھو مال جتنا زیادہ ہو سی نا فکر ہو سی اور جتنا زیادہ فکر ہو سی نا اتنی زیادہ تو کو مشکل آسو جتنا علم زیادہ ہو سی نا اتنا تو کو اللہ دا قرب ہو سی